مینوں پورے قرآن حدیث تساں نہیں بکھا سکتے کہ قرآن چنج وعدہ آیا کھڑا ہوے اللہ آکھے جو مرضی ہوندی جے کرو جنت تہاڈی پکی کیوں ہوئے جو تسی مڑ فقیراں دے منن والے تے مننا ساڈا کیویں ہوندا ہے 2 سیر لے سیب 2 سیر 2 درجن کے کدے جی میں جی پیر صاحب تے عرس تے چلیا جا کے نگرانہ رکھیا داڑھی بھی گروڑ تے منی تے کئی مڑ ترقی بہت چڑھ جے نال مچھاں بھی تون مار بن جا انج دا مڑ منہ بن جاندا ہے بچہ ویکھے نہ تے او سمجھ ماں یا پیو ہے پتہ نہ لگے او ماں سمجھ کے تے چڑھ جائے انج دی بھی ترقی چڑھ جاندی وہ موڑا ہے جناب انہاں کسیاں جناب تے یہ وہ تو جناب آن کے 2 درجن کیلے چ رکھے تے 2 کلو سیب چ رکھے تے جنت لے کے رہ پیا تے پیر دیاں ہوندیاں نے 3 قسماں کنیاں ایک پیر ہوندے نے رحمت خدا دی وہ پیر ہوندا ہے جڑا نظرانہ وصول کرے پگر حق دی گل سونے دی تکڑی دی تول دے نال دسے تے نہ لحاظ کرے بھئی اگلے سال اس مرید آنا ہے کہ نہیں آنا سچی گل کیوں جدو نظرانہ جو پیا لیندا ہے تو مڑ دا حق تے ادا کرے نا میری گل نہیں سمجھے بھئی او جو لے کے کچھ آیا ہے تے مڑ حق بنتا ہے نا یہ لے کے کچھ جاوے بھی صحیح نا یہ نہ بھی میرا لے کے تے آوے تے اگاں خالی جھولی لے کے جاوے جی میں بے ایمان آیا سی میں بے ایمان ٹر جاوے میری گل نہیں سمجھا نا نبی پاک دی شریعت دسن دے اندر ننگی تلوار ہوے پیر یہ آدھے نے رحمت خدا دوجا پیر ہوندا ہے زحمت کی ہوندا ہے جہاں نظرانہ تے وصول کر کے تنی آوے تے حق دی گل دس دیا کو ڈر رکھی کڑا ہوے بھئی یار مرید نو آ گیا داڑھی رکھ کو نماز پڑھ کوئی شرم کر اپنی دھی بہن نو گھر چ بٹھا تے اگلے سال تے آوے گا نہیں تے مڑ بنے گا کی مڑ سمجھ لیندا رب نال کوئی نہیں یہ میری رحمت ہے یہ کی ہے ایک ہوندا لعنت پیر کیڑا لعنت ہوندا ہے جڑا مرید کول جاوے تے اون دی عزت بھی نہ چھڈے او جے سویرے اخبار وچ لگی ہوے سرخی آ کے مرید نہیں غائب ہو این دا ہوندا میری لعنت تے دعا کر اللہ سانو رحمت چاہتا فرماوے رحمت میرے نبی دے دین دے صدقے بن گئے